السلام علیکم دوستو، دیکھتے سارا یوٹیوب چینل آفیشل تے ماہ رمضان مبارک دا چند جڑا تاں جے نظر آ گیا تاں سب دوستوں کو مبارک ہو سے ماہ رمضان شریف دی تے ماہ رمضان شریف دا چند ڈٹھے سے تے ڈاڈے خوش تھیوں تے دل ساری بالکل ٹھر گئی ہے۔ تو جڑے دوست سارے چینل کو سبسکرائب نہیں کیتے تو سارے چینل کو سبسکرائب کر گھنن تاکہ اج جڑا ہونے ویڈیو ساں شروع کریں دے پیوں تے ماہ رمضان شریف دے بارے شروع کریں دے پیوں۔ تے جڑا چنڈر کھڑا ہے تاں انٹری ہے دہائی تے صفا لچار جڑی لکیر کھڑی ہے تے اساں جڑا تاں پہلے ساں تے دیکھیا سے تاں اساں کو جڑا نظر نہیں آیا تے وال اساں جڑا نماز پڑھی سے مغرب دی تے مغرب دی نماز پڑھی نا تے باہر نکتوں تے ڈٹھے سے تے بالکل جڑا تاں کھڑا ہے تے کچھ لوگ پہلے ڈٹھی کھڑے ہیں تے اساں جڑا تاں غور کیتے تھے لیکن اساں کو نہیں نظر آیا تے والا اساں نماز پڑھتے ہیں تاں بالکل صاف کھڑا ہے تے سے دل ساری صفا خوش تھی گئی تاں جڑے تاں روزے رکھے سو انشاءاللہ تعالی تے اللہ تعالی ہر مسلمان کو روزے جڑے تاں قبول کرے سے تے نصیب کرے سے تے ماشاءاللہ برکتیں دا مہینہ آ گیا ہوں تے کھڑ گئے تے ہونے جڑا چند ڈٹھے سے انشاءاللہ تعالی جڑا وال عید دا چند تھی سے تے او بھی ٹریاں پورے تھی سے انشاءاللہ تعالی تو یار جڑے سارے ویڈیو کو دیکھتے ہیں یار سارے چینل کو سبسکرائب بھی کرے سو تو ساری سپورٹ بھی یار ضرور کرے سو تاکہ اساں کو جڑا تاں تیجا چوتھا سال ہے تے والا سا محنت کرن دے رہ گیوں تے ساڈا جڑا نا محنت کامیاب نہیں ویندی پئی ہے تے ہن جڑے دوست ساری سپورٹ کرے سن تے انشاءاللہ تعالی اللہ سان کو کامیاب کرے سے تے تساں کو بھی عزتاں ڈھیر ویسے لا انشاءاللہ تعالی تے جڑا کل اساں عید دے جوڑے گھن جو تاں وال تو ہن اساں دکھا رہے ہوں یہ جوڑے اساں گھن جو عید دے تے دوجا ہے